السلام علیکم جی۔ یا میرے مالکا، کل دا بھلا تے کل دی خیر۔ شاعر کہندا، جنہاں کیتے نال قول قرار، یار چھیتی کتے بھلدے نہیں۔ جیہڑے مٹکے بھرے ہون نیتاں دے نال، اوہ ڈولیاں چھیتی کتے ڈلدے نہیں۔ این عشق دے گنجل بڑے ای پکے، کھولیاں چھیتی کتے کھلدے نہیں۔ تے جنہاں دھو دھو پیتے ہون پیر ماواں دے، لوک زمانے چ رلدے نہیں۔ ماں نال پیار کردے، انج تاڑیاں ماردے، اللہ خیر۔ سدا سلامت رہو، خوش رہو۔ مسلمانو، میں سمجھ گیا تہاڈے جذبے نوں۔ گھبراؤنا نہیں، پچھے بہت مال اے۔ تہاڈا حصہ وچ اے۔ میں کہنا میں اس گھر دا نوکر آں، جانی میرا ناں اے، بڑی بڑی جگہ تے نوکری کیتی، پر ایتھے نوکری کرن دے مزے آ رہے نیں۔ اک ساڈے سیٹھ صاحب نیں، بی بی جی نیں، تے دو اوہناں دے سالے نیں سیٹھ صاحب۔ خانہ خراب ایہناں دا، بیڑا غرق، مفت دیاں روٹیاں توڑدے نیں، صبح روٹی، دوپہر نوں روٹی، شام نوں روٹی۔ او میں تہانوں جمیا خانہ خراب دیو پترو، بھین اوہدے نال ویاہی جے، میرے نال ویاہی جے؟ ایہہ کی اے؟ اتوں بھاجی ہر بندہ جگتاں کردا، ہر بندہ مذاق کردا۔ کل اک مائی نوں میں کہیا، تیرے چھ پتراں دی خیر کہندی، ستویں نے تیری بھین کڈھی۔ ہر بندہ ای جگتاں کردا، ہر بندہ ای مذاق کردا۔ کل اک مائی نوں میں پچھیا، ماں جی کچی آبادی پتر؟ کہندی، ٹکر مار کے ویکھ لے۔ سمجھ ای نہیں آندی۔ لے، فون کیہدا آ گیا اے؟ ہیلو جی، جی، وعلیکم السلام۔ او سیٹھ صاحب دا سیکرٹری اے تے میں کی کراں خانہ خرابا؟ مینوں کی دسنا اے؟ کی؟ اللہ دی قسم اے، نہ کر۔ سیٹھ صاحب نے دوسری شادی کر لئی۔ اوہو، بیڑا غرق، خانہ خراب ہو گیا، کی بنے گا؟ میں کہیا سیٹھ صاحب۔ کی گل اے، کاہدا رولا پایا کی؟ او کی کہنا اے توں؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ مشہور راہی صاحب دے، شیر راہی، ایہناں واسطے تاڑی پائیں۔ خیر۔ وڈے باپ دے بیٹے، کیا بات۔ او کی کہنا چاہنا توں؟ کاہدا رولا پایا توں ایتھے؟ بیڑا غرق ہو گیا، خانہ خراب ہو گیا۔ کاہدے بیڑے غرق ہو گئے؟ او تہاڈی دھی نوں سمجھو طلاق اے، اوہنے دوسری شادی کر لئی جے۔ او تیرے منہ چ سواہ اے۔ میری گل سن۔ ہاں جی۔ ایہہ میری بیٹی نوں پتہ اے اس گل دا؟ نہیں، مینوں کی پتہ، اوہنوں پتہ کہ نہیں پتہ۔ او لنگڑی کتی۔ مینوں تے لگدا اے جیویں توں ٹریا میرا ای اے توں۔ ہاں جی۔ حنیفہ دا منڈا نا؟ جی، جی۔ ہاں، میرے پتر اے کہ۔ ہاں، ہاں۔ پاپا۔ ہاں، بیٹا۔ ایہہ کی بھین پیش کیتی جے؟ آپ تے ماشاءاللہ بہترین ہو، پر میری واری کچل مچل کر دتا سارا کم تسی۔ میری گل سن۔ نہیں، کی اے؟ اوئے، ہولی۔ ہولی ہولی، خانہ خراب۔ میں بلانا اپنی بیٹی نوں۔ تے بلا لے بیٹی نوں۔ ہن ای پتہ لگ جاندا۔ بیٹا۔ ہاں جی۔ لے فیر میری گل سن، توں کرنا وڈیاں نال بدتمیزی۔ جی۔ اوئے کڈی بری گل اے، کسے سیانے نے کہیا، رہو قرار نہ پئیے بھاویں پینڈا دور ہووے، رہو قرار نہ پئیے بھاویں پینڈا دور ہووے، کھائیے پھل ہمیشہ مٹھا، بھاویں اچی لمی کھجور ہووے، تے ماں پیو نوں کدی وی مندا نہ کہیے یارو، بھاویں اوہناں دا قصور ہووے۔ تے سارے روٹیاں لوان جے تیری بےبے دا تندور ہووے۔ او کی بکواس، دفع ہو جا توں۔ او بیٹا! بیٹا، بیٹا وی آ رہی تہاڈی دھی رانی۔ او بیٹی، بیٹی، میرا بڑا لاڈاں والا بیٹا اے۔ وقت پے گیا میرے ابا جی نوں، کی ہو گیا ابا جی؟ کی ہو گیا ابا جی؟ کاہتوں صبح صبح ایڈی کھپ پاتی آ تے فٹافٹ ای؟ دھیے نے میرے کن کھا چھڈے نیں۔ ایہنے تہاڈے کن کھاتے؟ کیوں جی؟ ایہنے اک بڑی عجیب گل کیتی اے۔ کی کہتا؟ توں سنیں گی تے ایہنوں پاؤلے ماریں گی۔ ہیں؟ ایہنے پتہ کی کہیا؟ کی کہیا؟ ایہنے دسیا جیہڑا میرا جوائی اے، اوہنے اک ہور ویاہ کر لیا آفس۔ بھائی، اوہ نہیں کر سکدے، میرے نال بڑا پیار کردے۔ میں صحیح کہہ رہیا بی بی جی، تہاڈے والد صاحب سچ، اوہنے دوسری شادی کر لئی جے سیٹھ صاحب نے۔ میرے بندے نے؟ ہاں جی۔ توں کرائی ہونی اے، تیرا بیڑا غرق اے، توں کرانا تے ایہہ سارا اوہنوں پٹھے پاسے لاندا۔ ایہہ ہوئی اے، ایہہ ہوئی اے، کمینہ نہ ہووے۔ نہیں تے ایڈا معصوم، ایڈا شریف بندہ تے کتے لبھنا ای نہیں۔ نہیں۔ ہاں جی، ماشاءاللہ۔ بالکل صحیح۔ صحیح کہہ رہی ہیں۔ کیا بات اے دھیے۔ ہاں نا، ابا جی، اوہ بڑے معصوم نیں۔ میں تے چاہندا ای نہیں ساں اوہدے نال ویاہ ہووے۔ اچھا۔ تے کیوں کرایا؟ ایہہ تے خود بڑی وڈی سٹار اے ماشاءاللہ، گاندی اینا اچھا، ڈوہڑے ماہیے ایڈے سوہنے کہندی۔ نہیں تے فیر تسی میرا ویاہ کرایا کیوں؟ میں تہانوں کہیا وی سی ابا جی، اوہ حبشی نہیں، تسی فیر وی کراتا۔ او تیرا دل پھٹے۔ اوہدا کالا رنگ ویکھ کے میرا ویاہ کراتا، تہانوں نہیں سی کرانا چاہیدا۔ تینوں میں پہلے کہیا سی، اوہ افریقہ والا کالا نہیں، اوہ دیسی کالا پتر۔ دیسی کالا، تسی میرا ویاہ کراتا، ہن اگلے نے اگوں ویاہ کر لیا۔ تے صحیح کر لیا نا، خانہ خرابو، تہاڈا بیڑا غرق۔ کی صحیح؟ مفت دیاں روٹیاں۔ بیڑا غرق ہووے۔ توں کرایا ابا جی، جنی واری میں اپنے بندے نال لڑی آں نا، آہو پتر۔ جنی واری میں اوہنوں نہ کیتی، آہو۔ اونی واری میری سرخی لاہ کے اوہدے کمرے چ چلا گیا۔ او بیڑا غرق ہو تیرا، پراں ہوئیں نا دور پھٹے منہ تیرا۔ ہاں جی۔ میں وی کہواں ہورے رات نوں ایہدی ماں خواب چ آندی۔ نہیں، ایسی کوئی گل نہیں ماموں جی۔ ایہہ تیرے کن چ کسے نے ماموں دسیا، توں میرا ہی بیٹا ایں۔ اچھا جی۔ نسرین دا اے نا؟ ہاں جی۔ تے میرا ہی ہویا۔ پتر، ایہہ گل سن لے غور نال۔ او میں ایہنوں بنانا سی سٹار۔ آہو۔ ایہہ سنگر آ بڑی وڈی۔ اچھا جی۔ سٹار تے میں اودوں بننا نا، پہلے مینوں بڈھی تے کسے دی بنن دیو۔ ہاں جی۔ تہانوں اپنا پیا اے۔ او نہیں بننا، خانہ خراب ہن تہاڈا ساریاں دا ہو گیا اے۔ وے تیرا خانہ خراب ہووے۔ نہیں، تیرے دونے خانے خراب ہون۔ اجے ہنے معافی لئی۔ اوہ گل دوسری۔ کمینہ، بس کر دے۔ بس کر دے، خانہ خراب۔ آن دے میرے بندے نوں۔ بی بی جی، میں تہانوں کل کی دساں؟ کی؟ کل میں اک ڈرامے والی کڑی پچھے ہتھ دھو کے پے گیا۔ اچھا۔ تے؟ اوہنے منہ دھو کے جان چھڈا لئی۔ توں پہلے بغیر میک اپ ویکھ لے۔ نہیں، میں کہیا بیٹا، اک گل تاں کالی دھوت۔ توبہ توبہ، ایمانداری دی گل، تہاڈے سامنے آندیاں نیں بڑیاں تیار ہو کے کڑیاں لشکدیاں، واؤ واؤ، پیاریاں۔ ایمانداری دی گل، 1.5 من، کی نام اے جیہڑا اے نا، سیمنٹ، سیمنٹ استعمال کردیاں جی۔ ہاں، اچھا۔ توبہ توبہ۔ اٹاں سیٹ ہوندیاں نیں، سیمنٹ وی کدی لگا تے چل۔ ہاں جی، پاؤڈر اے، جو وی لگ تے جاندا اے نا۔ اچھا، فیر؟ چلو۔ ابا جی۔ جی بیٹا۔ بکواس کرن ڈیا، ایہدیاں گلاں تے نہ جاؤ۔ ایہنے میرا گھر خراب کرتا۔ نہ پتر، نہ۔ میں تیرا گھر خراب نہیں کیتا، استری لنڈی۔ نہیں، میں کدوں تیرا گھر خراب کیتا؟ ہولی بول لے، ہولی بول لے، زمانے دے کیک، ہولی بول۔ چلو، تہانوں تے ٹھنڈ۔ میرا گھر توں ہی خراب کیتا۔ اگر توں وی میرے بندے نوں میرے نال نہ کردا، اوہنوں میری قدر تے ہوندی۔ اوئے، تیرا بیڑا غرق۔ او اوئے، تیرا خانہ خراب۔ کتھے کتھے حساب لائے؟ پتا نہیں کتھے کتھے حساب لایا، میں کچھ نہیں کیتا، تہانوں دساں۔ ہن میرا شیراں ورگا بھرا آ کے تینوں پچھے گا، فیر تینوں پتا لگے گا۔ شیراں ورگے بھرا۔ ویرا! میں آ گیا۔ توں اندر چل، توں اندر چل، کتی رکھدے آ۔ خانہ خراب، ایڈی ڈیمیج فیملی لے آئے ایتھے تسی۔ ایہہ کی اے؟ وے میرا ویر ای۔ اوئے میرا پتر ای اوہ۔ چل اوہنوں لے کے آ، عزت نال لے کے آ۔ کہندا ایڈی ڈیمیج، ایہو جیہے منہ چوں ایہو جیہا ہی ہونا سی۔ صدقے جاواں، ایہہ وی میری جمی۔ نہیں ابا، نہیں ابا جی۔ او دھی اے۔ تسی چلے جاؤ۔ آ جا، آ جا، آ جا۔ اوئے اُرا مار۔ خراب اے، لو۔ او ویکھ تے سہی، لٹھے تے مہراں نال۔ ویرا۔ ہاں جی۔ میں لٹی گئی۔ کنی ڈور توں؟ تیرے بھنوئیے نے دوجا ویاہ کر لیا ویرا۔ اوئے لنگڑا نہ سمجھیے مینوں۔ کی گل اے قائم علی شاہ؟ گھبرا کیوں رہے ایں؟ میں لنگڑا نہ سمجھیں، میں چونسا۔ اوئے بھینا، کی اے؟ اپنا پے گیا لنگڑا چونسا، میں تینوں کہہ رہی تیرے بھنوئیے نے ویاہ کر لیا۔ اوئے، ہن میرے تے سوکن لے کے آئی اے کہ میں کی کراں گی؟ ہن پتا لگے گا، آ لین دے ایہناں نوں۔ ایہنوں چھڈنا نہیں۔ مار کے پاگل کر دینا کاکا۔ بند کر دے یار، اینا واجا کاہتوں وجائی جا رہے آ؟ لو، ایہہ میری دھی دی پہلی تے آخری غلطی اے جے۔ لو جی، فیر لاڑا بن گیا۔ کی موجاں نیں۔ ہاں، تے سب توں پہلے میرے گھر دا نوکر، میرا چہیتا۔ جی سیٹھ صاحب۔ میرے ویاہ توں خوش اے؟ ہاں جی۔ گڈ، شاباش۔ ایہہ تیرا گفٹ۔ Thank you. ہاں سالے۔ اوئے، توں میرے ویاہ توں خوش اے؟ میں تیرے ویاہ توں خوش نہیں گا۔ وجہ؟ کیوں نہیں خوش؟ اگے تینوں کریماں لیا کے چٹا ہی نہیں ہویا۔ توں دوجی بھین دا رشتہ وی دینا سی۔ اکو ہی بہت اے۔ ہن خوش اے؟ نہیں، میں نہیں خوش۔ ہن خوش اے؟ نہیں۔ ہو جا، میں اگے وی دینے نیں۔ بڑے نیں۔ رکھ لے، خوش جا۔ ہاں۔ سوہرا جی۔ کی تکلیف اے؟ ڈور ٹک شروع ہوئی۔ تسی میرے ویاہ توں خوش او؟ میری گل سن، میں کوئی بے غیرت پیو نہیں کہ میں اپنی دھی دا سہاگ اجاڑ دیاں گا۔ کدی زندگی چ نہ سوچیں۔ اللہ پاک اوہناں دھیاں دے سہاگ سلامت رکھے یار۔ کدی وی کسے دشمن دی دھی نوں وی طلاق نہ ہووے، دشمن دی وی دھی دی طلاق نہ ہووے یار۔ Very good, very good. کتنی اچھی گل کیتی۔ کنے چ وکو گے؟ مینوں ٹائم سر دس دیو، میرے کول زیادہ ٹائم نہیں، میری سہاگ رات وی اے۔ ویکھ تے سہی۔ ہیلو۔ اوئے۔ پرفیوم لایا کر۔ تسی میرے نال کی بغلاں چ منہ دے کے سونا؟ آ تیرا خانہ خراب، توں تے ٹک۔ توں کی؟ توں خانہ خرابہ وکھرا سٹینڈ تے لگا اے۔ اے لے پھڑ۔ نہیں۔ تہانوں ہن پتہ لگا میں دوجا ویاہ کیوں کیتا؟ کیوں کیتا؟ میں جدوں کہنا پھڑ، کہندی نہیں۔ چل، پھڑ۔ نہیں۔ نہیں پھڑنا؟ نہیں۔ میں ایہنوں پھڑا دینا۔ آہو۔ اوہنے تاں پھڑ لینا۔ ویاہ کیوں کیتا؟ ویاہ؟ آہو۔ ویاہ میں کیتا تیری وجہ توں دوجا۔ میری وجہ توں کیوں کیتا؟ تینوں میں جدوں کہیا، توں کہیا، نہیں، ہو، نہیں۔ میں یار، اک واری تاں نہ کری دی اے نا۔ نہیں، ایہہ نین نقشے ہے نیں نال۔ ایہہ تے کہندے نیں ڈیلی۔ نہیں، تیرے ظلماں توں میں دوجا ویاہ کیتا اے۔ مرد دی کوئی خواہش ہوندی اے؟ ہوندی اے۔ سوائے کھان توں تینوں ہور کم ای کوئی نہیں۔ بس ٹھیک اے، جیہڑی آئے گی نا، میں اوہدیاں لتاں ای توڑاں گی۔ چل ٹھیک اے، پھڑ۔ میں نہیں۔ او پھڑ لے، تیری پہلی رات دے وی رہندے نیں۔ ناانصاف۔ ہیلو بی بی جی۔ ہن کی او؟ 1900 میرا وی بقایا اے۔ اوئے، تیرا دور پھٹے منہ اے، تیرے ول وی میرا 1500۔ روٹی بریانی ایہناں دی پکائی نہیں سی۔ بس شادی میں کر لئی اے، میرا دل کردا سی۔ ہن میں، اوہ ایتھے ای رہے گی۔ ایتھے نہیں رہے گی۔ کیوں؟ میں رہن ای نہیں دینا۔ توں کیوں نہیں رہن دینا؟ تیرے پیو دا گھر اے؟ توں ویکھیں میں اوہدا حال کی کردی، لے۔ آ لین دے ذرا۔ توں چپ کر جا، تیری وجہ توں حمام والے نے مینوں گالاں کڈھیاں۔ اوہ کیوں؟ کہندا سوہرا تیرا نہان آندا، ٹوٹی کھول کے نہاندا نہیں، اگے پچھے ہوندا رہندا۔ بکواس کردا۔ بیگم میری میرے نال اے۔ آوے تاں سہی ذرا۔ آوے کی؟ جے توں اوہدے نال کوئی بدتمیزی کیتی تے میں فیر اوکھا جیہا سٹائل شروع کر لینے۔ او توں لے کے آ، چل۔ جا، اوئے اپنا نوکر۔ ہاں جی۔ اپنی مالکن نوں بڑے ادب و احترام دے نال لے کے آ۔ ادب و احترام نال؟ امی اے تیری؟ ہاں، میرے بچیاں دی۔ بہاروں پھول برساؤ میرا او بھائی۔ تیرا، تیرا، تیرا۔ تیرا، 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 چکڑ دیا کوفتیا، تیرا۔ اج میرا دوجا ویاہ، میری بڈھی آ رہی، تانے توں میں جان چھڈا لینی اے۔ تیری بڈھی آوے، اوہدیاں میں لتاں لاہنیاں نیں۔ لتاں بھن دے، میں تے چاہنا پئی رہے گی۔ اوئے میری گل سن۔ ایویں اودھر جاوے، میں کہواں ایدھر آ، کہوے نہیں، پئی اے جدوں مرضی۔ اپنیاں موجاں نیں۔ جان، کتھے رہ گئے او؟ خوشیاں مناؤ، بھنگڑے پاؤ، آ گئے۔ آ گئے نیں کون؟ میٹر کٹن والے۔ نہیں، پر بھرجائی آ گئی۔ اوکے، اوکے، شاباش۔ پھل پھل لیاندے نیں نا؟ کی امی میری پھل پھل لیاندے؟ تے پھل پھل لیاندے، رستے چ پل کھڑا کر۔ ہیں؟ گلدستہ۔ میں کر تے دینا تے توں مل مار لینی۔ توں کہنا پھل تے میرا۔ آ پہلے لیا۔ جان۔ جان یہ میری جان۔ السلام علیکم۔ شکر اے اللہ نے بڑی عزت دتی۔ ایہہ وی دوجا ویاہ وی میں اپنے نانکے کیتا اے، ہیرا منڈی۔ ہیں؟ اوئے۔ میں کہ میں اوتھوں باہر جانا ای نہیں کتے۔ جان جی، کی گل اے؟ تسی مینوں باہر ای کھڑا کر آئے سو۔ جے گلی چ کوئی ویکھ لیندا تے کی سوچدا؟ گھر دی مالکن ہو کے گھر دے باہر کھڑی اے۔ ایہہ ہن توں سوچ، ایہہ باہر ای کھڑا کردا ای۔ ہاں؟ او تیرا دوست۔ ایہہ نہیں گھر دے اندر وڑن دیندا، بے فکر رہ۔ جدوں گھر دا بوہا ای نہیں کھلنا، ہیں؟ تے بندے نے باہر ای۔ تسی جان، تہانوں باہر اس لئی کھڑا کیتا سی تاکہ محلے والے ویکھ لین کہ نویں مالکن آ گئی اے۔ ہاں، آ گئی نویں مالکن۔ اینوں پہلی رات ای ناف پینی ہووے۔ ہیں؟ تے جیہڑی تینوں کڑل پئی سی۔ کیہڑا؟ ہے میرے باٹھی نوں ویلا۔ جان جی، کیسے ہو؟ ایہہ کون نیں؟ ہاں، میں تعارف کر، تہاڈی بھرجائی اے۔ اوکے۔ ساڈے گھر آئی بھرجائی، اسی رل کے۔ ہاں، تیرے، اوئے۔ ایہہ کی؟ کر۔ لڈی پائی۔ آہا، آہا دا مقصد اے لڈی۔ آہا، آہا۔ ہاں، لڈی۔ آہ دو ہون تے فیر آہا، آہا۔ ہیں؟ جے پورا ہتھ ہووے تے آ، آ، آ۔ ساڈے لڈیاں دے ناں نیں۔ تے اوہ جیہڑا سب توں پرے کھلوتا اے، اچھا۔ اوہ ساڈا بہنوئی۔ بنا لو۔ نوکر اے ساڈا، ایہہ بڑا پیار والا اے۔ اچھا۔ ایہدی والدہ ایتھے کم کردی سی میرے پیو نال۔ اچھا، فیر؟ ہاں جی، شکر اللہ نے سانوں اوہدے چوں گنجا دتا اے۔ ہاں، ہن پوری فیملی گنجا چمدی اے تے نالے الٹیاں کردی اے۔ اوئے بندے، تے ایہہ جیہڑا سینٹر، کالے علم۔ ایہہ جیہڑا سینٹر چ کھلوتا اے، اچھا۔ ایہہ میرا سالا اے۔ تے ایہہ جیہڑا ارے کھلوتا اے، ایہہ کون اے؟ ایہہ تے لعنت پاؤ۔ ایہہ میرا سوہرا اے۔ تے ایہہ ایہناں دا اوہ، ایہناں دا مینوں پتہ چل گیا۔ ایہہ میری، اچھا جی۔ ایہہ تہاڈے امی ہون گے۔ اوئے ہوئے ماما، کہہ لینی آں، کی ہو گیا؟ نی میں ایہدی بڈھی آں پہلی۔ ہیں، بڈھی؟ ہائے۔ میرا دماغ۔ پھڑ ذرا ایہنوں، ایہنوں دس ذرا۔ بیڑا غرق نہیں سی۔ ایہہ کی کیتا ای؟ میں پھر کرنا اے۔ اوہ بی بی اے میری۔ اوہ بیگم، توں بنھ لے ایہنوں، بنھ لے۔ پھڑ ایہنوں ذرا۔ خانہ خرابہ توں لڑنا وی نہیں آؤندا۔ کی ہویا؟ محلے چ اوتریاں نکھتریاں عورتاں نہیں ویکھیاں؟ نہیں۔ کس طرح لڑدیاں، کہندی، اوہ کہندی چل، دوسری کہندی بل۔ ویسے لڑنا، اوہدے والاں توں پھڑ کے ایتھے لیا اوہنوں پورا۔ ایہہ صحیح کہہ رہے؟ ایتھے نال لیائی، ایہدی والدہ گونگی ہو گئی سی۔ ہاں؟ اوہ کیوں؟ میں تہانوں دس دیاں، خبردار۔ کیوں لڑ رہے ہو بیگم؟ سہاگ رات اے ساڈی اج۔ جان جی، ایہنے لڑائی دے وچ اپنے پیو تے بھرا نوں لیاندا اے۔ ہاں۔ میں ہن فیصلہ کر لیا۔ کی؟ میں نہیں ایتھے رہنا۔ کیوں؟ میں وی ہن اودوں آواں گی جدوں اپنا پیو تے بھرا لے کے آواں گی۔ نہیں، نہیں، کیوں؟ گڈ، گڈ۔ دیکھنا میرے کول۔ تسی میں ایتھے رہنا۔ نکل جا، نکل جا۔ جا ویکھ، اوہناں نوں جان نہ دے، روک کے لیا۔ آ گئی؟ نکل گئی۔ دفع ہو ادھر۔ چلی گئی، چلی گئی، چلی گئی، چلی گئی، چلی گئی۔ ہن دس۔ میری سہاگ رات دے تسی دشمن ہو۔ ہائے، ویکھ تے سہی۔ چلی گئی۔ ایڈی گجری بن کے نا، آ سمجھ آئی؟ اوئے، شیل والے دی گجری اے۔ چلو، دفع ہو جا اپنی اکھاں، چلو۔ منا جیہڑی سہاگ رات منانی اوئے۔ سیٹھ صاحب، کوئی ایسی حرکت نہ کرنا، پانی نہیں جے آ رہی۔ بہت بڑا منہ۔ تینوں میں جتیاں مارنیاں کہ میں نہا کے پھر رہیا؟ چلی گئی وڈی، تیری وجہ توں گئی اے۔ چنگا ہویا۔ تے جا تے جانی اے تے توں کی سمجھیا، توں چل جائے گی تے میں مر جاں گا؟ نخرے وہائے میں تیری بھین کر دے۔ ایہدی وجہ توں میں دوجا کر سکنا، تیری وجہ توں میں تیجا وی کر سکنا، پر میں کیوں کراں؟ وڈی آئی، میں اپنے بھراواں نوں لیانا اے، پیو نوں لیانا اے، میرے کول اپنے وی ہے نیں۔ وڈی، ہاں۔ میری سہاگ رات خراب کرن دی کوشش کر رہی اے۔ جا، جانی اے تے۔ کی؟ کی ہو؟ توں کی سمجھیا، اوہ چلی جائے گی تے میں من جاں گی؟ میں تیری ہر گل مناں گی؟ توں مینوں انج دا سمجھنا؟ چلا اندر۔ لا لا دے، چلا گیا گجو متا۔ ویری گڈ، پیارا۔ آ جی، ایہہ گنجیا، کیری آن جٹا۔ شاباش۔ شیخ صاحب۔ کی گل اے؟ آئیو۔ اوئے، جی۔ میری گل سن، میں بڑا پریشان ہاں۔ تے مر جاؤ۔ ہیں؟ پریشان ہو، ایزی ہو جاؤ گے تسی۔ بکواس کرنا کو۔ سیٹھ صاحب، سیانے نے سچ کہیا اے۔ کی کہیا اے؟ اپنیاں نوں پچھو، مر گئے نیں؟ اوئے، میری گل سن۔ گھبران والی لوڑ کوئی نہیں، ایسی کی پریشانی؟ مینوں پریشانی ایہہ ہیگی اے۔ کی پریشانی؟ میری دھی دا گھر اجڑ گیا۔ اچھا۔ تے میں کی کراں گا؟ اوئے، مینوں کوئی طریقہ سمجھا کہ ایہہ میرا جیہڑا جوائی اے نا، ہاں جی، میری دھی دا تابعدار ہو جائے۔ تے گھبران والی لوڑ ای کوئی نہیں۔ اچھا جی۔ اک میری کڑی واقف اے دم درود والی۔ او ہو ہو۔ اوہ شربت دم کر کے دیندی اے۔ بلا اوہنوں۔ اوہنوں پیاواں گے تے اوہ لنگڑا ہو جائے گا۔ ہور کی، چونسا کرنا ای سالے۔ آ چل ٹھیک اے، سکا لیا۔ اچھا۔ ہاں۔ بلا فیر اوہنوں فون کر۔ بڑی پیاری، خوبصورت۔ اچھا جی۔ تسی اپنیاں بھل جاؤ گے۔ ببر شیر۔ لا، فون آ گیا کسے۔ بلا، بلا۔ ہیلو۔ وعلیکم السلام، پنکی، لاہور والی، کھوئے والی، ملائی والی، تیلا فری۔ پیاری، ایدھر ای آ رہی جے۔ بلا۔ اوکے، فون بند کر۔ اچھا۔ آہندی میں آ گئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کڑی آئی تے وعلیکم السلام، باندر بھجے۔ ایہہ ببر شیر پیارے نیں، بڑے پیار نال ڈرامہ ویکھدے نیں۔ کیا بات۔ اک بندہ ہوندا نا، پنج بندیاں دی ٹکٹ خرچی ہوندی، اوہ جیہڑے چار فری آئے ہوندے آ وی ہسی جان گے۔ اوہ جیہدے پیسے لگے ہوندے، کہندا ہسن والی گل اے۔ اوہنوں پتہ شو توں بعد روٹی وی مینوں پینی اے۔ ہاں۔ اوہ جیہڑے مختے ہوندے نیں، ہتھ دھو دھو کے اگے بہہ جاندے نیں۔ آہو۔ اوہ جیہدے پیسے لگے ہوندے، کہندا تسی دھووو، میرے دھپے نیں۔ اللہ وارث، پسینہ وی رڑھ گیا جی۔ اوئے ایدھر تے ویکھ۔ ایکسکیوز می، کون ہیں آپ؟ میرا ناں؟ جی۔ میرا ناں سیٹھ جمال اے۔ ہاں جی، سیٹھ جمال۔ تسی پامسٹ ہیگے او؟ جی، جی۔ ہاں جی۔ فیر کوئی ایسا پانی دم کر کے دیو کہ جیہڑے ساڈے آن والے دشمن نیں نا، ہاں، اوہ ساڈے ہار لنگڑے ہو جان۔ پانی نہیں، شربت۔ شربت؟ شربت۔ جی۔ کڈے سوہنے او تسی۔ Thank you. تہاڈیاں اکھاں کڈیاں سوہنیاں نیں۔ جی، جی، بالکل۔ تہاڈا نک کڈا سوہنا اے۔ اوہو، ٹھرکی۔ ٹھرکی؟ ایہنوں کہہ رہی ٹھرکی تے ایہہ سماں لین آئے نیں۔ ایہہ بڑے بڑے پیار نال ڈرامہ ویکھدے نیں۔ میری گل سنو۔ ہاں جی۔ نک کڈا سوہنا اے تہاڈا۔ Thank you. بُلیاں کڈیاں سوہنیاں نیں۔ اچھا۔ اینی تیری ماں دی کردا، تیری دنیا تے جنت ہوندی سالیا۔ صحیح گل اے یار۔ او دفع ہو پراں۔ اوئے ایہناں دا کی چھیدیا، توں مر گیا میدیا، توں آیا۔ اوئے ایدھر آ، اوئے ایدھر آ ذرا، ہتھاں چ ہتھ پائی۔ جی سیٹھ صاحب۔ کیا بات ہے۔ جی۔ کی جی؟ جی۔ کہہ میں تینوں پیار کرنا۔ میں تینوں پیار کرنا۔ تھوڑا ہور نیڑے ہو جا۔ نیڑے ہو گئے۔ کہہ میں تیرے بغیر رہ نہیں سکدا۔ میں تیرے بغیر رہ نہیں سکدا۔ اک دوسرے دے منہ دے منہ کول کرو۔ نہیں، اینا وی قریب نہیں پڑھونا ای۔ توں تھوڑا اگے کر۔ ہن ایہدے منہ تے تھک دے۔ لا۔ آ بھائی لنگڑے شیر۔ جی۔ ہتھاں چ ہتھ پا۔ ہائے میں صدقے۔ کہ میری جان۔ او میری جان۔ میری زندگی۔ میری زندگی۔ تے لعنت تے۔ ہتھاں چ ہتھ پا۔ ہتھاں چ ہتھ پا۔ کہ رادھا۔ رادھا۔ آج کرو وعدہ۔ آج کرو وعدہ۔ جو بھی کمائیں گے کریں گے آدھا آدھا۔ جو بھی کمائیں گے نا، کریں گے آدھا آدھا۔ کہ میری جان۔ میری جان۔ میری زندگی۔ میری زندگی۔ توں میری ہیر تے میں تیرا رانجھا۔ توں میری ہیر تے میں تیرا رانجھا۔ رانجھے نے ہیر دی خاطر کن پڑوائے سن۔ رانجھے نے ہیر دی خاطر کن پڑوائے سن۔ تے میں تیری خاطر، اوکے۔ اوئے، او تیرا در پھٹے منہ۔ سر پڑواواں گا میں، لت پڑواواں گا۔ لت پڑواوے گا۔ کڑی ویکھ کڈی پیاری میڈم، ماشاءاللہ، کنے پیارے۔ ٹرنا ذرا۔ ہائے ہائے، مورنی پیلاں پاندی جا رہی، تسی ٹرو۔ میں؟ ہائے، کتا چلا ٹیکا لواؤن۔ Very nice, good, good, good. ذرا ٹر کے بھائی، توں ٹر کے بھائی۔ لو، لو جی۔ ہائے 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 ہائے۔ گندی گڈی نہیں ہوندی ککڑیاں دی بھری، جیہنوں سارجنٹ وی کہندا اگے لنگھ۔ ذرا تسی ٹر کے۔ ماشاءاللہ۔ صدقے جاواں، ویکھ کی مہک آئی۔ گھم کے وکھانا ذرا۔ تسی گھمنا۔ لو جی۔ ہائے، کچھ نہیں۔ ماشاءاللہ، ہسنا۔ ہائے، گولڈن دا چھلا، تسی ہسنا۔ ہیرا منڈی دا بروکر۔ پیارا، ویری نائس، ویری گڈ۔ کڈا پیارا ماحول بنیا، ایدھر ویکھو۔ چکن بوٹی، ملائی بوٹی، دمچی۔ ایہہ دمچی کی ہوندی کاکا؟ ایہہ پتہ نہیں کی ہوندی، ایہہ گل دا میں بھل گیا، چھڈ دے۔ جی۔ جی۔ اور مجھے یہاں پہ کس لیے بلایا؟ دم درود واسطے۔ ایہہ تے کڑی اوہدی ویکھو، بڑا وڈا کم کر کے آئی جے پامسٹ۔ How good. میں پر بندے نوں قدم بنا کے آئی ہاں۔ اور باش، توں پراں ہو جا، کتے بلی نہ بن جی۔ اوہو، پاگل۔ اوہ اپنی بیوی دی گل نہیں سی مندا، ایسا شربت دتا اوہناں دے پیراں چ نہیں اڈدا۔ یعنی کہ رن مرید کر دتا پورا۔ ہاں، بالکل۔ تیرا خانہ خراب تسی کر دیندیاں جے سالیو۔ تہاڈا کی؟ تہاڈے بارے شاعر نے سچ کہیا، چڑیاں دی نہ بوٹاں دی، گلاں دی نہ ہونٹاں دی، ایتھے لنگڑے للھے سب چل جاندے، گل اے ساری نوٹاں دی۔ تے میں لنگڑا جے، میرے بارے کی خیال اے تہاڈا؟ تسی ایہدے سر تے پیار دیو تے صوفی نہ کڈھ دیو۔ او تیرا سر پھٹے۔ آہو، او جیہڑا مزہ وی لینا اے۔ کیسا ذلیل آدمی۔ صحیح گل اے، مندا نہیں۔ او چل، ایدھر آ۔ کتی کپور۔ چل، دفع ہو۔ نکھتی دیا نوکر۔ ٹھیک ہے مالک۔ اوئے ماموں، دفع ہو۔ اچھا، میری بات سنیں، آپ کو شربت کس کے لیے چاہیے؟ مینوں اپنے جوائی واسطے چاہیدا اے، تاکہ پی کے اوہ میری بیٹی دا تابعدار ہو جائے۔ یعنی کہ میرے کول اک منٹ، آ ٹھہر جا۔ اچھا جی۔ شربت۔ میں چاہنا اس پانی دے وچ، شربت دے وچ، جیہڑے آن والے پروہنے نیں نا ایتھے، اوہ وی ساڈے یار لنگڑے ہو جان۔ اوکے، ہو جان گے، ویری آسان۔ پیسے لگن گے شربت دے۔ کنے پیسے؟ 50,000۔ ایہہ شربت پہاڑاں چ پا کے بنایا؟ 50,000 روپیہ۔ شربت ہے، اثر کرے گا۔ ہاں جی، تہاڈے تے نہیں کیتا کوئی وی اثر۔ اچھا، اچھا۔ اچھا، ہن تسی ایہہ شربت لینا اے کہ نہیں لینا؟ ہاں، ہاں۔ میڈم، پیسے دسو۔ 50,000۔ ایہہ جیہڑا بندہ کل قتل ہویا اے۔ ہاں۔ کون؟ اج مر گیا؟ جی۔ اچھی گل۔ اچھا، 50,000 روپیہ دو تے شربت لے لو۔ یعنی کہ 50,000 روپے دا شربت تے۔ ہاں، بالکل۔ ایویں اوہنوں وہا نا شربت، جمیا نہیں کتے۔ اوئے، پھٹے منہ تیرا۔ گڑ، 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 گڑ۔ اوئے۔ ٹھیک اے، ویکھو۔ مس ہو رہیا۔ ہاں جی۔ ایہہ 50,000 روپے دا شربت جے۔ ٹھیک اے۔ اوہو، تہاڈی لڑائی لڑائی تے میرا اپنا گلا خشک ہو کی ہو گیا؟ شربت بابا جی ہتھ پھڑیا، مینوں پیاس لگی اے۔ اوئے، نہ۔ ٹھیک اے۔ اوئے، نہ، نہ، تیری خیر ہوئے، گل سن۔ آ توں نہیں پینا گنجو منجو۔ آ بھائی، اوئے کالے علم۔ تیرا دور پھٹے منہ، او بلیک بیری۔ تسی آئے او ننگے پیریں۔ او چل دفع ہو۔ ستا دوپہریں۔ جی۔ او مینوں تے پریشانی لگ گئی آ۔ پانی جوائی بھائی نے پی لیا۔ جے اوہ لولا لنگڑا ہو گیا تے فیر؟ کوئی گل نہیں۔ سیٹھ صاحب، انگلش چ ابے نوں کی کہندے نیں؟ فادر۔ جی بیٹا، بتاؤ کیا ٹینشن ہے؟ بکواس کردا۔ ایہہ سیٹھ صاحب، جیہنوں بھین دئیے اوہنوں کی کہی دا اے؟ بہنوئی۔ تے کہو۔ آہو، جیہڑی نسرین بیٹھی، بڑی پیاری۔ ہائے، بڑا تعاون کردی۔ ہے نا؟ تعاون کیتا سو تے ایہو جیہے بچے جمے سو نا۔ ہاں جی۔ ساڈے منہ تے کرائی گئے، حالات ہی بڑے خراب سی، وچاری غریب عورت سی۔ ہاں، صحیح۔ اوہناں آکھیا، سیٹھ صاحب، ایہنوں رکھ لو۔ سیٹھ صاحب، زندگی موت دا کی پتہ اے؟ ہاں۔ اک دن ساریاں نے جانا اے۔ ساریاں نے جانا۔ تہانوں چھڈ کے آ جانا اے۔ واہ۔ صحیح کہہ رہیا میں تہانوں۔ مینوں چھڈ کے؟ ہاں جی۔ ویسے اک گل تے دس۔ جی سیٹھ صاحب۔ ہیں؟ ایہہ جیہڑی سشمیتا سین اے، ہاں جی۔ ایہہ سنیا تیری بھین اے؟ ایہہ جیہڑا شیر میاں داد اے، ہاں جی۔ سنیا چ تہاڈی بھین دی اولاد اے۔ ایہہ جیہڑا شاہد فریدی اے، سنیا اوہنے تہاڈی بھین خریدی اے۔ ایہہ جیہڑا اکرم داس اے، ہاں جی۔ سنیا تہاڈی بیبے نوں بڑا راس اے۔ شریف۔ نہیں، نہیں، مکرنا نہیں۔ شریف عورت سی بیٹا۔ ہاں جی، بڑی شریف سی، ہاں۔ بڑی شریف، توبہ، نیک، توبہ۔ عورت سی اوہ۔ ہاں، نیک بھاگاں والی۔ ہاں۔ ہاں جی۔ تے میری گل سن۔ جی سیٹھ صاحب۔ ہن کی کرنا سیاپا تے ساڈی جا، اوئے میری گل سن۔ آ سٹو۔ ہاں، سٹ۔ کل بڑی ٹینشن ہوئی میرے نال۔ اوہ کی کم؟ 5 لکھ دا کتا لیا، 150 دا ویچ دتا اے۔ او بیڑے غرق، اوہ کیوں؟ میرے نال ہی بہن لگ پیا سی۔ اوہنے وی کیتا ای۔ آیا، کتا بڑا سمجھدار سی، اٹھ کے پراں ٹر پیا۔ اوئے، میری گل سن۔ ہاں جی۔ تینوں میں آکھیا ایہدا حل دس دے۔ اوہ کتا کسے کتی نسل دا سی، فیر آ کے میرے نال ہی بہہ گیا۔ چل بکواس نہ۔ جی سیٹھ صاحب۔ اوئے، دس کے بولیا کر۔ کن دا پردہ پاڑ لئیں۔ تے جیویں مرضی بولاں میں۔ جیویں مرضی بولاں میں۔ بلاؤ نیکسٹ بچی۔ تسی بلاؤ۔ باجی ناچا ٹاپا۔ باجی ہل جل۔ ایہہ اتنا رہن دے سو۔ کوئی گل نہیں۔ اوئے، ایہہ کی حرکت کیتی؟ بھج کے گھر جاؤ۔ ہیں؟ اوہ کیوں؟ تے تہاڈی بیبے سپ نال لڑ گئی جے۔ او بیڑے غرق، اوئے ہوئے۔ سپ نہیں لڑیا۔ سیٹھ صاحب، کوئی شعر سناؤ قرطبی۔ نہیں پترا۔ کوئی وی ماں دی شان تے سنا دیو۔ سناؤ نا کوئی وی۔ سن، پہلے مینوں ایہہ دس، ایہنے کدوں آنا اے؟ آ جائے گی ہنے۔ آ جائے گی؟ ہاں جی۔ اپنا واقعہ تے دس۔ پچھو۔ جیہڑا توں ایئرپورٹ تے پھڑیا گیا۔ ہاں۔ ایئرپورٹ تے جاندے ہی پھڑیا گیا۔ اوہنے آکھیا، "کون اے توں؟" کہندا، "جی اللہ جھوٹ نہ بلائے، میرا ناں ملک اے جگے۔" میں آکھیا، "اوئے،" اوہناں نے کہیا، "ہندوآں چ کیہڑا ملک ہوندا بیٹے؟" اوہناں نے پچھیا، "تے کون اے؟" کہندا، "میں ہندو آں۔" کہندا، "ساڈا پنج بھگواناں دے ناں دس۔" اگوں شرمندہ نہیں ہویا؟ کہندا، "یسو، پنجو، ہار، کبوتر تے ڈولی۔" پیو دی قبر دے وچ چرس رکھ تی۔ میں کہیا، "خیر؟" کہندا، "اوہنوں پھڑواؤنا اے۔" میری دعا۔ نہیں اسی آن دینا جداں تسی کہہ رہے تے۔ تہاڈا کی خیال اے، اسی کوئی کسے کولوں ڈردے آں؟ اسی تے ڈنڈے بدمعاش آں۔ اچھا جی۔ ٹیکس لینے لوکاں کولوں ٹیکس۔ تے تسی ساڈی کڑی نال زیادتی کر دتی۔ ایدھر آ کے بھائی جان دسو۔ ایدھر آ کے پریس کانفرنس کرو۔ دیکھو گل سن، کون ایں توں بھائی؟ میں اس گھر دا نوکر ہاں جی۔ توں نوکر ایں، جیہڑے مالک اوہناں نوں دس کہ غنڈے آئے باہر۔ بدمعاش آئے نیں؟ اسی ٹیکس ای لینے لوکاں کول ٹیکس۔ کیویں لیندے او ٹیکس؟ ہتھ اگے کر کے۔ انج؟ اسی کی معمولی غنڈے آں؟ ایہہ مہینے دا کنا کو ٹیکس کما لیندے او؟ کما لئی دا 5-6 لکھ، جے کوئی ایہہ نہ کہوے اللہ بھلا کرے۔ یعنی کہ بھلا ہووے، خیر ہووے، تری نکل جائے، ہیں؟ اسی کی معمولی غنڈے آں؟ نہیں، نہیں، تسی کتھوں معمولی بندے او؟ میں کلا غنڈا نہیں۔ اچھا۔ میرے سارے پتر غنڈے آ۔ سارے پتر تیرے غنڈے نیں؟ اس گھر چ ہوئی میری بیٹی نال زیادتی۔ اچھا۔ جنہاں کیتی زیادتی، اسی تے نہیں اوہنوں چھڈنا، چھڈنا۔ اسی کیوں نہیں چھڈنا، چھڈنا؟ کتے چھڈ وی دیو نا اوہنوں بھائی جان، کی تتا آلو منہ چ پایا، میں تاں تہانوں کی دساں بھائی جان۔ اسی تے ایداں کیوں کر رہے توں؟ معاف کر دیو جناب۔ اسی تے قاتل لوک آں۔ قاتل لوک؟ غنڈے لفنگے۔ اچھا، اچھا، اچھا۔ میرے سارے منڈے جیہڑے آ نا، غنڈے آ۔ اچھا، اچھا۔ میرا گوگا پتر نال آیا۔ اچھا۔ اوہ بڑا وڈا غنڈا وا۔ یعنی کہ بدمعاش ای فل؟ ہاں جی۔ اوئے ہوئے، اوہنوں تے بلاؤ۔ گوگے! ایتھے لڑائی ہون والی اے، پہنچ گئے آپاں۔ آ گئے جی ابا جی، کی ہویا؟ السلام علیکم۔ ابا جی، کتھے نیں بندے؟ میں اوہناں نوں چھڈنا نہیں، ہیں؟ اوہناں نوں لے کے جاواں گا۔ ابا جی، گھر کھوہ چ اے؟ نہیں جناب، بھائی جان، اتے آؤ۔ آپے کہندے آ۔ میں کہن دا مطلب اتے آ کھلوو۔ اتے آ گیا؟ ہاں جی۔ دس تے سہی۔ اوہ منڈا بہت چنگا۔ اچھا جی۔ لہندا وی آپ آ تے چڑھاؤندا وی آپ آ۔ ابا جی۔ ہاں پت۔ کی مسئلہ ہویا، مینوں دسو۔ مسئلہ کہ ایہہ ساڈے دشمناں دے گھر۔ میں ایہناں دیاں لتاں بھن دیاں گا، مینوں جاندے نہیں آ۔ ایہناں نے، جنہاں نے ساڈی کڑی نال زیادتی کیتی۔ بھائی جان، ایدھر، ایدھر۔ ہاں جی، ایتھے۔ ہاں جی، دسو۔ کی بدمعاشی کرن آئے او تسی ایتھے؟ اسی انھے واہ بدمعاشی کرنی ایتھے۔ انھے واہ بدمعاشی؟ تسی سانوں جاندے نہیں او۔ تسی کون او؟ ہاں، بدمعاش ہاں۔ اچھا، بدمعاش، سوری، معاف کر دیو۔ پتر، اسی محنتی بدمعاش آں۔ محنتی بدمعاش؟ میرے جنے منڈے سارے بڑی محنت کردے، دسدا نہیں کیونکہ۔ بڑیاں مشقتاں کیتیاں۔ اچھا۔ ہاں، ست بھرا واں، ستے محنتاں کرنے آں۔ او ماشاءاللہ، اوہ تے ٹھیک نیں۔ نہیں، اوہ وی انھے نیں۔ ایتھے انھی پاؤن آئے او؟ ہاں جی۔ جدوں مین سوئچ انھا تے سارے ای انھے آ نے۔ تے بھا جی، ایہہ سب نالوں وڈا کی کردا جناب؟ ہاں، اوہ جہاز چلاؤندا اے۔ انھا ہو کے جہاز چلاؤندا اے؟ اوتھے کیہڑا کوئی سڑکاں ہوندیاں، جدھر نوں لئی مرضی پھر۔ اچھا، تے اوس نالوں چھوٹا کی کردا جناب؟ اوہ جناب سڑکاں دے ٹھیکے لیندا۔ انھا ہو کے سڑکاں بناؤندا اے؟ ہاں، تے اکھاں دے کیہڑے صحیح بنان ڈئے نیں۔ آہ باہر ویکھ کڈے کڈے ٹوئے نیں۔ آہ میرا وڈا منڈا جیہڑا ثابت آ۔ ہاں جی۔ اوہ نیو خان چلاؤندا اگلا۔ اوئے انھا ہو کے نیو خان چلاؤندا اے؟ توں صحیح ہو کے بھین چلائی جانا سی، نیو خان وی۔ مطلب جنگ شروع ہون لگی۔ جنگ شروع ہون لگی شاپراں دی۔ جنگ شروع ہون لگی۔ تے تسی کی کردے او جناب؟ میں جناب ہلال کمیٹی دا چیئرمین ہاں۔ انھا ہو کے چن ویکھنا؟ ہاں جی، تے اکھاں دے کیہڑا صحیح ویکھن ڈئے نیں۔ کدی عید 29 دی، کدی 30 دی۔ سچا اے توں بھائی۔ اسی تینوں غنڈے لگدے نہیں؟ نہیں، نہیں لگدے او تسی بھا جی غنڈے۔ ساڈے کول تے لوکی ڈردے ای بڑا۔ اچھا جی۔ آہ میرا منڈا گتکا وی کھیڈدا نال۔ اچھا۔ ہاں جی، معمولی۔ ابا جی۔ ہاں بابا۔ ایتھے ہویا کی اے؟ ہونا کی، ایہناں دی جیہڑی کڑی نہیں ایہناں دی؟ آہو۔ اوہنے ساڈی کڑی نال کیتی زیادتی۔ آ جاؤ چلیے۔ کیوں، کی ہویا؟ کڑی کڑی نال زیادتی کر ای نہیں سکدی۔ جی، اوہ تیری سائنس۔ آ پتہ اوہ نہیں گل، اوہنے ساڈی کڑی نوں دبکے مارے، جھاڑاں ماریاں۔ ساڈی کڑی نال ایتھے ہوئی اے زیادتی۔ ساڈے نال تاں دو وار زیادتی ہو گئی نا۔ اوہ کیویں؟ اک واری ساڈی کڑی نال زیادتی ہوئی اے، دوجی دفعہ ساڈے نال ہوئی اے۔ ساڈی بھین نال زیادتی ہوئی اے، جیو والے نہیں آئے۔ ایتھے بدلہ لین آئے کہ مشہور ہون آئے او؟ اوہ تاں جیہو جہی تیری بھین آ، ساڈے یوٹیوب والے نے نہیں کسے نے آؤنا۔ ہاں، نہیں، نہیں، ٹک ٹاک تے پا دیو، چھپک، چھپک، چھپک۔ جی، میں بلانا جی۔ بلاؤ۔ Be B G. کی گل اے؟ بی بی جی، باہر آؤ۔ ایہہ کون نیں جی ہن؟ خانہ خراب ہو گیا اے۔ کی بن گیا؟ اوہ جیہڑی بڈھی نہیں سی آئی اس گھر دے وچ؟ اوہ سوکن میری؟ ہاں جی۔ آہو۔ اوہدا پیو تے اوہدا بھرا آیا جے۔ اچھا، لڑن آئے نیں؟ لڑن، اسیں بدمعاشی۔ غنڈے، کاکی بلو۔ توں سانوں نہیں جاندی، اسیں منٹ نہیں لاندے۔ اوہ نہیں لگدا ہونا تہاڈے کول۔ اسیں بندہ بندہ مارن تے کاہدا منٹ لگدا ہونا اے، تے بدمعاش نیں۔ گوگے۔ ہاں جی۔ گوگے، کڑی بڑی تیز لگدی۔ بھیتی اے۔ ایہنوں دس جتھے اسیں کھلو جائیے نا۔ کتھے؟ اسیں کتھے کھلوندے او لڑن واسطے؟ ہر اشارے تے اسیں میں۔ یعنی کہ تسیں لڑن آئے او؟ ہور کی کرن اے؟ تہاڈے نال میں نہیں لڑنا۔ ابا جی۔ جی بیٹا جی، کی گل اے؟ ابا جی، دشمن آ گئے۔ او دھیے، دشمن آ گئے؟ کتھوں آئے؟ اوئے ہوئے ہوئے۔ ابا جی، اوہ جیہڑی میری سوکن نہیں سی آئی؟ آہو۔ ایہہ اوہدا پیو جی تے اوہدا بھرا جی، لڑن آئے تہاڈے نال۔ اوئے ہوئے ہوئے، ایہہ دوویں ای انھے؟ دوویں ای انھے۔ بیڑے غرق ہووے، اوس انھے دا کی حال ہویا؟ ہیں؟ ابا جی، ایہناں نوں چھڈو نہ، ایہناں نوں مارو۔ پت، بھاویں اسیں انھے آں، کاکا بلو، ساڈے نشانے بڑے ٹھیک آ۔ اودھر تے ویکھ، کی بیڑے غرق، کڈا بدنصیب۔ سہاگ رات نوں اپنی سلامی نہیں گھن سکدا۔ میں تیرے لتاں دے وچ مسوٹی مار۔ اوئے، او مار ایہنوں۔ ابا جی، مار۔ میں تیری دھنی پٹ دینی۔ پیو تیرا۔ او پیو۔ ابا جی، ایہناں نوں کٹو، جگتاں نہ کرو۔ او پھڑ، او پھڑ، کتھے پیا؟ اوہ تاں فائرنگ شروع ہو گئی۔ سدھے ہو۔ کھڑا ہو جا۔ اوئے توں تیرا ہے نا۔ آ وے، اوئے ہوئے، لگدا باہوبلی شروع۔ او بیڑے غرق لو۔ او بیڑے غرق۔ اللہ بروس لی۔ اوئے، اوئے، اوئے۔ کیسا پریکٹیکل اے تے صحیح۔ میری واری اگے پچھے کیوں ہو جاندے؟ آ، انج ای پینی۔ او نہیں۔ اوئے، اوئے، پرے ہو۔ گوگے۔ اوہ پے تسیں میرے کر دے۔ کی ہو گیا؟ اوئے، اوئے، میرا جوائی۔ او دے بے، اوئے میری گل سن۔ او شوخیا۔ او دھیے۔ او بیڑا غرق، ہائے۔ ایہہ کدھر چلا گیا؟ پتہ نہیں کدھر نوں چلا گیا، سمجھ ہی نہیں آ رہی ایہناں۔ بیڑے غرق۔ بہت اچھے۔ اور گڈ نشانہ۔ ویکھ تے سہی۔ گوگیا، مینوں لگدا نس گئے سارے۔ ایہہ انھا انھا نہیں ہوں۔ ہاں، ایہہ انھی۔ بند کرو اپنی فائرنگ۔ او بیڑے غرق۔ توں تے اندر چل، خانہ خرابہ ویکھ۔ کیہڑی ماں دی انھی کلاشنکوف پھڑی تسیں؟ کی میرے گھر چ رولا پایا تسیں، ہیں؟ کوئی رولا نہیں پایا، اوہ جیہڑی تسیں ویاہ کے لیاندی سی نا، اوہنے اپنے پیو تے بھرا نوں بھیجیا ایتھے لڑن واسطے۔ اوئے، تہانوں شرم نہیں آندی؟ لنگڑے تے ظلم کر رہے او۔ سانوں شرم نہ کر۔ اوئے! میں لتاں بھن۔ ابا شفا سوٹی پرے رکھو مہاراج، پرے رکھو مہاراج۔ واہ، او بابا شرم کرو، لنگڑے تے چک رہے او تسیں۔ ایہہ لنگڑے نیں جنہاں نوں اسیں ماریا؟ اللہ میاں سانوں معاف کر دئیں، اسیں معذوراں تے ظلم کردے رہے۔ ابا جی، اسیں محلے دے ناظم آں، اسیں وی معذور آں۔ تسیں وی معذور او، کامران اکمل توں عمر اکمل صاحب۔ لو۔ صحیح کہہ رہے او جناب۔ آتا پاتو۔ شکر اے، میں کہیا ہورے کرس گیل نہ کہہ دے۔ نہیں، توں اپنے نالوں رجب بٹ ای بنیا۔ اوئے۔ تے تہاڈے چکراں دے وچ ندیم نانی والا کھلوتا جیہڑا۔ ایتھے بس کرو۔ کلے آ گئے او؟ میری بڈھی کتھے جے؟ او تیری بھین کتھے آ؟ اوہنوں نہیں لے کے آئے؟ ایتھے ای ہونی اے، اسیں جتھے وی گئے آں، بھین لے کے گئے آں۔ ہاں، بھین۔ او نہ، او نہ، نہ لاویں، ساڈی نہیں دیہاڑی لگدی۔ ابا جی، باجی نوں بلاؤ۔ بلاواں کڑی نوں؟ بلانا پینا اے۔ لڑائی مک گئی نا؟ مک گئی۔ مینوں وی پتہ لگ گیا، ہن بھینوں ہٹ گئی اے نا۔ منگا لے ریمکس بابا۔ اے، میں کہیا کاکی کڑیے۔ جی ابا جی، آئی۔ ایہہ ویکھیا نا، میرے پیو تے بھرا دی دہشت، ڈر گئے او نا تسیں؟ تیرے بھراواں نے سانوں ویکھ ویکھ کے ماریا۔ اسیں تے لکے آں، لبھ لیندے سن۔ ہاں۔ ایڈے تیز ڈیلے سالیاں دے۔ توبہ۔ پتر، اینا اسیں ایہناں نوں کٹیا، ساڈے لاشاں پے گئیاں۔ میں ایہناں دیاں لتاں چ سوٹیاں ماریاں، چیک کرو۔ اوئے! او تیرا بیڑا غرق۔ بیگم، مینوں روکو۔ بس، اج توں بعد تسیں دوویں جنیاں نے لڑنا نہیں۔ وجہ؟ بس اکٹھے رہنا تسیں۔ کیوں؟ اوئے، گل سنو میری۔ جی سر۔ ایتھے لیک وا۔ اچھا جی۔ تے تسیں ایدھر رہنا تے تسیں کی لیک وا؟ ایہہ بڈھی کھسڑ مینوں ہن ایتھے نظر آئی نا۔ نہیں، ایس اپنی جیہی نے میرے کول پاسے۔ بس کر دیو۔ اوئے بس کر دیو۔ کچھ لڑائی میرے لئی وی بچا لو۔ آپس ہی نہ تھک جانا۔ لڑائی شروع ہو گئی، لڑائی۔ پتہ لگ گیا بڑے لڑائی والے بالن نیں۔ لڑائی چ دیہاڑی لاؤنی تسیں؟ یار۔ بس! تسیں اودھر رہو گے، تسیں ایدھر۔ 3 دن میں تیرے لے رہاں گا تے 3 دن تیرے لے۔ اچھا جی، تے ستواں دن؟ ہن میں مر جاواں، چھٹی نہ کراں۔ اسیں بھائی ایہنے سانوں کہیں نہ روکیا سی، جتھے مرضی رہیے۔ تے اپنا رقبہ کے ادھر مار اپنے حصے چ۔ اپنے حصے چ رہوو بابا جی۔ سوکھا۔ بس۔ یعنی کہ ہن ایہنے ایتھے رہنا۔ ہاں۔ تے بس ایہناں توں بعد تہاڈی ہانڈی روٹی وی ایہی کرے گی، جیہڑیاں چوپڑیاں کھانا نا، تہانوں پکا کے کھوائے گی۔ پکا لئی چوپڑیاں۔ کوئی ٹنڈی نہیں میں لیاندی چوپڑیاں۔ چلو جان۔ جتھے میں رہواں گی نا، میرا پیو تے بھرا وی اوتھے ہی رہن گے، میرے نال، میرے کمرے چ۔ ایہہ وی نال رہن گے؟ ہاں نا۔ چلو ٹھیک اے، انھے تے ہے نیں، ایہناں نوں کہو کن وی بند کر لین۔ فیر رہی جان، مینوں کوئی پرابلم نہیں۔ نہیں تے تسیں جیہڑی فلم بناؤنی آ، آواز بند کر کے بنا لینا۔ بابا گھروں نکلیا فلم تے ہی۔ آ میری جان، سہاگ رات the time ہی میں اوہدے نال مس کر لیا۔ اوہ تاں آ جا۔ اوئے، خبردار، ایہناں نوں اندر نہ آن دئیں۔ اچھا۔ اسیں دھیان رکھنا۔ کدھر؟ ایتھے رہنا تسیں۔ اے نوکر چلا گیا کہ ایتھے؟ نہیں، ایتھے ہی ہاں جی۔ تیرے نال کوئی کم سی۔ ہاں جی، دسو جناب۔ انکار تے نہیں کرے گا؟ نہیں، نہیں، کدی وی نہیں۔ پیسے تیری مرضی دے۔ پیسے؟ میں تے میرا منڈا وا۔ اچھا۔ تینوں پتہ سی دونے، تینوں پتہ ہی اسیں کداں دے۔ ہاں جی، صحیح گل۔ تینوں کیہڑا پتہ لگنا کجھ، نہ سانوں پتہ لگنا کون سی۔ اسیں تینوں دینے پیسے۔ اچھا، کاہدے؟ توں کوئی ایسا بندہ بھلا۔ ہاں جی۔ آہ جیہڑے لنگڑے آ نا، ہاں جی۔ ایہہ انھے وی ہو جان۔ تے گھبران والی لوڑ ہی کوئی نہیں۔ اسیں انویسٹمنٹ کراں گے۔ انویسٹمنٹ کراں گے۔ ہاں جی، اوہ میری کڑی واقف اے، دم درود کردی اے۔ کڑی آ؟ ہاں جی۔ اوہ تاں وی پیسے لے لیندی؟ نہیں، جے اوہنوں کہیے ویسے ہی لے لے، لے لے گی؟ اوداں کی جہیز دینا اوہدا تسیں؟ جناب، گل سنو، میں کہہ رہیا کی نام آ، اور انھے توں لنگڑے وی ہو جان گے، سب کجھ ہو جان گے۔ چھیتی کر کڑی بھلا، اسیں پیسے جیب چ رکھے۔ اچھا چلو ٹھیک اے، ایہنوں جیب دے وچ ہی رکھنا تسیں۔ پنکی۔ جی، میں آ گئی۔ ایدھر آ۔ ہاں۔ اینے بندے نیں، ایہناں توں پیسے کڈھانے آ۔ پیسے دین گے؟ میں کول کھلوواں گا، والاں توں کڈھیں۔ ٹھیک؟ اچھا۔ اسیں انھے آں، بولے نہیں۔ باجی، کم سکھ لو، سائیڈ گل ہووے یا ساڈے نال۔ اچھا جی، اچھا جی۔ ہاں، کم سکھ لو۔ اچھا، اچھا۔ ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال؟ ماشاءاللہ۔ اوہ بڑے سخت ہتھ نیں، روڑی کٹنی اے۔ نہیں جی۔ ہاں، جناب، اسیں انھے آں۔ ہاں جی۔ تے سانوں اج تک کسے کڑی نے منہ نہیں لایا۔ سانوں تہاڈے نال ہمان تے نہیں گئی؟ اچھا۔ ہور؟ اوہو، تے سانوں تہاڈے نال لو ہو گیا۔ ہاں۔ آہ دھنی چ دند لوائے جے؟ نہیں جی، منہ وچ نیں۔ اچھا، اچھا۔ ہور سناؤ؟ سب ٹھیک، آپ سنائیں۔ ابا جی۔ ہاں پتر۔ اوہ کڑی نوں گرمالا پھریا جے۔ ہاں، ایہہ پھڑو۔ کڑی، کڑی، کڑی۔ ہیلو لڑکی، کی حال آ؟ ٹھیک۔ ہتھ تیرے بڑے سخت آ، سارا کجھ ہتھ نال ای کرے دی۔ جنے بھانڈے بھونڈے گھر دے برتن توں مانجدی آ؟ نہیں، نہیں۔ ہتھ تیرے بڑے سخت آ۔ ایہہ کٹنگ توں منڈیاں والی کرائی، کتے سائیکل شوکل چکیا کسے دا؟ نہیں، کیا ہو گیا؟ ایہہ کڑی جیہڑی، ایہہ کڑی مینوں کیک ٹائپ لگدی۔ پتہ آ کاکے؟ ہاں۔ ایہہ جیہڑی کڑی، اسیں وی ایہدے نال کوئی گل کرنی۔ کیوں جی؟ ایہہ تے غنڈہ طبیعت دی کڑی اے۔ ایہنے اکھیں چ پستول لایا۔ دفع کرو ابا جی، اپنے کم دی گل کرو کڑی نال۔ اے کڑی، ایہہ کتھے اے توں؟ ہاں جی، ہاں جی۔ اچھا، میرے کو کتھے آ؟ ادھر، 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 میں ادھر، ادھر جی۔ اچھا، گل سن، ساڈی چلدی دشمنداری۔ اچھا، تے؟ اسیں، ایہہ وی کوئی حرام دی لگدی۔ بال کرنا خرابا۔ او بھائی، اوئے شاپروس۔ اے کڑی اے؟ ہاں جی، ہاں جی، میں کڑی ادھر۔ ساڈی چلدی دشمنداری۔ تے؟ اسیں سانوں کوئی پانی گئے تے۔ اچھا، شربت لو۔ اسیں انھے وی جیہڑے آ نا، لنگڑے وی انھے کرنا چاہنے۔ لو، ایہہ تے میری چٹکی دا کم اے۔ کنے پیسے لگن گے؟ 50,000۔ ودھا تے ہن۔ ہاں، ہاں، بندے دا پتر بن، ودھا۔ توں کی کہندا سیگا کہ تھوڑے جیہے پیسے لگن گے؟ نہیں، نہیں، دم درود کردی اے۔ بابا جی، بزرگ باندر۔ تے پانی پڑھ کے دیندی؟ ہاں جی، ہاں جی، دم کیتا پانی اے، لو ادھر۔ نہیں توں سانوں کوئی ان پڑھ ای دے دے پانی۔ نہیں، نہیں، ایہہ دیو ادھر شربت، میڈم۔ یہ لے، یہ لے۔ یہ لو شربت۔ اوکے۔ ہاں۔ اگے، اگے پت۔ چلا گیا اے۔ گگا چلا گیا اگے۔ شربت تے واہوا ٹھنڈا، کوئی اپنا ای تیار کیتا۔ ہاں جی، اندر فریج چ رکھیا سی، فریج چ، فریج چ۔ چلو سانوں کی، ایہہ اوہناں نوں پیاواں گے، انھے ہو جان گے۔ ہاں۔ لے، انج انھے۔ اسیں نہیں گھبراؤنا، اسیں تہانوں پیسے وی۔ بابا جی۔ کی آ؟ پہلی وسی نے دوجی وی بلا لئی جے۔ اے تے پت، پیاس لگی۔ او تیرا تسیں نہیں پینا۔ او گگا تیرے پین والا نہیں اے۔ آ منڈیا۔ واہ، کیسا اوہناں نوں پتا سدھے ای جانا اے۔ او ابا جی، غلط ہو گیا جے ساڈے کولوں۔ او پترا، غلطی تے ہو گئی۔ اوئے، مینوں ڈر اس گل دا کاکا۔ او بہہ جا، توں کی گھماس گھوڑے کھیڈدا پیا؟ بہہ جا میرا پتر، چل مینوں تے مجبوری پئی سائیکل چلان دی۔ ابا جی، تہاڈا بیڑا ہی تر جاوے۔ بیڑا ترن ڈیا، پہلے مینوں ایہہ دس پتر، مینوں تے اینا دکھ ہون ڈیا۔ اوہ جیہڑا پانی دم کرایا سی نا، آہو۔ اوہناں انھیاں واسطے، اوہ میرے جوائی بھائی نے پی لیا پتر، مینوں ڈر اے کدھرے کجھ ہو نہ جائے کاکا۔ مصیبت۔ اوہ انھیاں دی آواز ای۔ اگوں کیا بولدا؟ گوگے آئے۔ میں ویکھ لواں کتے تے لنگڑے تے نہیں پھرن ڈیا۔ جگن ویکھاں کتے گوگے۔ میرے کول تے بڑی زیادتی ہو گئی۔ میں تے دم کرایا سی کڑی اس کر کے کہ اوہ جیہڑے لنگڑے انھے، اوہ جیہڑا میرا جوائی پی گیا۔ میں تے ڈر، گوگے! میرا منڈا پتا نہیں دعا کرے گا۔ لگدا اے، ویکھ تے سہی بابے دیاں مچھاں کڈیاں چٹیاں نا۔ لگدا لسی پی کے منہ نہیں صاف کیتا ایہنے۔ بھائی، تسیں جگتاں کر سکدے او، تسیں نسے بھجے پھرن ڈئے۔ ایڈی اچی آواز آندا اے، ٹارزن دی فیملی چوں اے۔ کیا بات اے بابا جی۔ کی گل آ؟ ڈھول وجا لیندے او؟ نہیں، میں ڈھول نہیں، ڈھولکی وجا لینا۔ باہر نکل ذرا، تینوں میں دس رہی آں۔ باہر نکل، پھینی اے کل منہ ہی اے تیرا۔ کی گل اے؟ کی ہو؟ میرا بندہ کتھے؟ کی ہویا؟ کی میرے بندے تے مل مار کے بہہ گئی ایں؟ کی مل مار کے بیٹھی؟ تیرے جیڈا کرنٹ ہوندا میرے کول آندا ہی نہ۔ سالیے، اپنیاں تیریاں ڈیاں اڈیاں پئیاں نیں تے مینوں کی کرنی اے؟ میں کہیا توں کیتا کی اے؟ کی کیتا؟ میرا بندہ میرے کول اے، تینوں کی ٹینشن اے؟ بس بی بی جی بس۔ ایہہ بند کر دیو اپنا کتی چیکا۔ کیوں؟ ایہہ کی خانہ خراب، بیڑا غرق ہو گیا اے۔ او کی ہویا؟ او سیٹھ صاحب انھے تے لنگڑے ہو گئے نیں۔ او نہ۔ ایہہ کی کہہ رہیا؟ میں سچ کہہ رہیا بی بی جی۔ پر اوہ کینج ہو گیا؟ دھیے، مینوں معاف کر دے۔ ایہہ غلطی میرے کول ہوئی اے دھیے۔ میں تے چاہنا ساں دم والا پانی اوہنوں پیا کے تیرے پیار دے وچ اوہنوں پاگل کر دیاں۔ اوہو ابا جی، تہانوں کنی واری سمجھایا اے، دھیاں لیکھاں نال وسدیاں نیں، تویز دھاگیاں نال نہیں۔ تے جے ہن اوہنوں کجھ ہو گیا تے ساری زندگی واسطے رنڈی ہو کے تہاڈے بوہے تے بیٹھی رہواں گی، فیر برداشت کر لو گے؟ او میرے ربا، مینوں معاف کر دئیں۔ میں اپنے ہتھیں اپنی دھی دا گھر اجاڑن لگا ساں۔ اوئے ربا۔ کتھے نیں ہن؟ میں سیٹھ صاحب اندر، میں لے کے آیا بی بی۔ سیٹھ صاحب! سیٹھ صاحب! یا اللہ پاک، ساڈیاں غلطیاں دی سزا ساڈے پتر نوں نہ دے۔ اللہ میاں، ایہنوں ٹھیک کر دے۔ ایہہ ساڈی تے میری دھی دے سر دا سائیں اے ربا۔ اسیں جاننے آں کہ انھے دی زندگی کی اے۔ ربا، ساڈیاں غلطیاں دی سزا ساڈے منڈے نوں نہ دے، سانوں معاف کر دے۔ سانوں وی پتا لگ گیا انھیاں دی زندگی کی ہوندی اے۔ اج میرا پتر وی لولھا لنگڑا ہو گیا۔ او ربا، مینوں معاف کر دے، میرے کول جو غلطی ہو گئی، میں اس گل دی توبہ کرنا واں۔ سوہنے ربا، جے ساڈے منہ کوئی بولیا چولیا برا لگیا تاں سانوں معاف کر دیو، ایہناں نوں ٹھیک کر دیو۔ جنج کہن گے اسیں اونج رہ لواں گیاں۔ اک واری تسیں ٹھیک ہو جاؤ۔ ابا جی، کجھ کرو۔ او پترا، ہن اللہ اگے توبہ ای کرنی اے اساں۔ لے بی بی جی، میں ایہناں واسطے شربت لے کے آنا واں، اوہ پین گے تے انشاءاللہ ٹھیک ہو جان گے۔ میں لے کے آیا بی بی جی۔ ایہہ لو صاحب جی۔ فٹافٹ پیا، فٹافٹ۔ کڑیے، منڈا ٹھیک ہو گیا؟ ہاں جی ابا جی، ٹھیک۔ شکر اے میرے مالکا، توں مالک ایں، توں خالق ایں، توں صادق ایں، توں رازق ایں، توں جابر ایں، توں صابر ایں تے توں رحیم ایں۔ اج پتہ لگیا کہ توں ایڈا رحیم ایں، ایڈا رحیم ایں۔ ساڈے اک واری معافی منگن تے سانوں توں معاف کر دیندا۔ اگے توں اسیں کدی کوئی ایسا گناہ نہیں کراں گے جیہدے وچ ساڈیاں دھیاں دے گھر خراب ہون۔ ربا، مینوں معاف کر دئیں پتر۔ تسیں وی مینوں معاف کر دئیں پتر۔ تسیں وی توبہ کرو۔ 5 منٹ لئی میں لنگڑا تے انھا بنیا، مینوں پتہ زندگی کنی عذاب اے۔ شکر اے ہینگ ہون توں بچ گیا۔ یا اللہ تیرا شکر اے، میں تے ڈر گیا ساں میرے مالک۔ پتر، بس! ہینگ توں ہو گیا سیگا، بس توں پکھا چلا لیا۔ ایہناں دا بیڑا تر جے۔ بیگم، میں ہن اک فیصلہ کیتا اے، ایہہ وی ایتھے نہیں رہن گے، ایہہ وی ایتھے نہیں رہن گے۔ جے تسیں ضد کرنی، تسیں نکلو۔ ابا جی، جو تسیں کیتا سی، میں اینے جوگی تے نہیں کہ تہانوں ایہدی سزا دے سکاں، کیونکہ تسیں میرے باپ ہو۔ میں صرف تہانوں اینا کہنا چاہ رہی ہاں، میں چنگی آں، ماڑی آں، اپنے گھر چ مینوں کدی ویکھن وی نہ آنا، میرے گھر چوں چلے جاؤ۔ اچھا دھیے، معاف کر دے۔ مالک تیرے سائیں نوں تیرے سر تے قائم دائم رکھے۔ چلا اوئے۔ کدھر نوں جانا؟ ہیں؟ 500۔ ادھر چلا سی۔ پتہ میں وی جاواں۔ چار واری ایہناں دی وجہ توں میں لینٹر صحیح کروایا، میں کہیا خورے لینٹر خراب اے۔ ابا جی، تسیں وی چلے جاؤ، میں پیمنٹ بھیج دیاں۔ چلو ٹھیک اے، پر آؤ نوں جانا اے، نکلو ایتھوں تسیں وی۔ میں کہندا سی پتر، مینوں تسیں ایتھے ہی رہن دیندے، تسیں کتے ہور مکان لبھ لیندے۔ تسیں ادھر نوں نکلو بھائی جان۔ چلو، ہل جلو تے جا کے کرو ذرا۔ میں کہیا جانو، آئندہ توں بعد تسیں جنج کہوو گے، اسیں اونج ہی رہواں گیاں۔ بس ٹھیک اے، جا کے فوجی کٹنگ کرا۔ میں کہیا جی سورتاج۔ ایہہ لو سورتاج۔ مینوں معاف کر دیو، بس چھیتی چھیتی کر دیو۔ توں آپے حساب لا لے، میرا چھیتی وی آرام نال ہی۔ چلو اندر، خانہ خرابو۔ گل سن میری۔ ہاں جی۔ جے سوں گئیاں نا، تے ہوش چ رہیں۔